بابے جہاں کوئی نہیں بنایا مالکہ وجہ کی ہے فرمایا وجہ کوئی ہے کہ سونے جہاں آیا کوئی نہیں رب دوجہ محمد بنایا کوئی ایک حدیث پاک سنو اس تو بعد میں ایت پڑھ کے اپنے موضوع دے نال ریلیٹڈ ایک دو گلاں جبریل امین حضور دی بارگاہ چا گیا حضور نے فرمایا جبریل جی یا رسول اللہ فرمایا جبریل ہے ہر نبی کل گیا آدم کل گیا نوح کل گیا موسیٰ کل گیا عیسیٰ کل گیا یعقوب کل گیا یوسف کل گیا کتابہ لے کے تو گیا صحیفے لے کے تو گیا اللہ دے پیغام لے کے تو گیا اور جملہ سننا جملہ میں مٹھا بولنا ہے تو سی دسنا جملہ کتنا ایک بڑا ہے اے جبریل ساریاں نبیاں کل گیا کسے نو محمد جی ابھی پائے کسے نو محمد جی ابھی پائے جبریل کہندہ مدینے دیا تاجدارہ آدم کولتے میں گیا نوح دے کولتے میں گیا موسیٰ تے عیسیٰ دے کول میں گیا یعقوب تے یوسف دے کول گیا اے مدینے دیا تاجدارہ قلبت المشارقہ و مغاربہ سوڑیا میں مشرق تے مغرب نو الٹ پلٹ کر کے ویکھیا ہے میں شمال ویکھیا ہے میں جنوب ویکھیا ہے میرے مولا جیڑا بندہ اس جملے تے بولے او دیا نسلہ چ خوشی نہ مکے مرے تے چہرے تو خوشی نہ مکے حشر والے دن ہوتے تو خوشی نہ مکے اور جملے دا استقبال کرنا جبریل کہندہ سونے آدم تو لے کے عیسیٰ تک سارے کل گیا مشرق تے مغرب نے الٹ پلٹ کر کے ویکھیا ہے سچے ویکھیا تے کھبے ویکھیا ہے اگے ویکھیا تے پچھے ویکھیا ہے کملی والیا پوری کائنات نو چھاڑ کے ویکھیا پر تہاڈے جہا کوئی نہیں ویکھیا تہاڈے جہا کوئی نہیں ویکھیا تہاڈے جہا کوئی نہیں ویکھیا جبریل وجہ کی ہے جبریل کے اندر وجہ ہی کوئی ہے کہ سونے جہا آیا کوئی نہیں رب دوجہ محمد بنایا جڑی میں آیت کریمہ پڑھی ہے نا اللہ کریم اس آیت کے اندر اون بندیاں دی گل کردہ ہے جنہ بندیاں کلمہ تے پڑھیا لیکن کلمہ پڑھن تو بعد انہوں نے کوئی مسیحتاں بڑیاں بڑھائیاں نہ مل گئیاں انہوں نے کوئی اتنے پروٹوکول نہ مل گئے انہوں نے آئیاں تکلیفاں مصیبتاں پریشانیاں لیکن مصیبتاں پریشانیاں برداشت کر کے سم استقامو او پیڑے رہے اونا کلمے بھی نہیں چھڑیا تے کلمے والے نو بھی نہیں چھڑیا اللہ کریم اونا بندیاں واسطے انعام دا ذکر کردہ ہے تو دی ذرا محبت نہ سبحان اللہ کو میں اللہ دا قرآن پڑھا آؤنا محمد عربی دے غلام و رب کائنات نے اعلان فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ رب کائنات نے اعلان فرمایا بے شک وہ لوگ جڑے کہندے نے ربنا اللہ ساڈا رب اللہ ہے ثم استقاموا تے پیڑے ہو جاندے نے ڈٹ جاندے نے انہاں نو تکلیفاں دتیاں جاندیاں نے تے تاں وی کہندے نے ساڈا رب اللہ ہے انہاں نو جناب اعلی ماریا جاندا ہے تے تاں وی کہندے نے ساڈا رب اللہ ہے اللہ کریم فرماندا انہاں بندیاں واسطے انعام کیے تتنزل علیہم الملائکہ اللہ کریم فرماندہ پھر میں فرشتے گل کے انہاں بندیاں دی حفاظت کرنا وا مسلمانوں میں ایک عقیدے دی گل کردا جاواں دنیا جہان دی ہر گل جھوٹی ہو سکتی ہے اے زمین آسمان تے آسمان زمین بن سکتا ہے نہ اللہ دا قرآن جھوٹا ہو سکتا ہے نہ محمد دا فرمان جھوٹا ہو سکتا ہے تاں تو کوئی دیوانہ بولیا کہنا ہے کہ ہے قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا او بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا آؤ نا مسلمان بھائیو توجہ کر دے جانا میں چند ایک ضروری گلہ جناب دے نال کرنا چاہنا او مسلمانوں اس دین پچھے تسی کی دیتا تے اس دین پچھے میں کی دیتا اس دین پچھے تو آڈا کچھ نہیں لگا اس دین پچھے میرا کچھ نہیں لگا تو سا میں جب میں مسلمانہ دے گھرکاری صاحب نے آکے تو آڈے میرے کنہ دے اندر اذان پڑی ہے او مٹھے تو آڈی میری تربیت مسلمانہ دے بچیاں لی ہوئی ہے اور
جملے سن دے جانا تے بول دے جانا اس دین پچھے صحابہ نے قربانیاں دتیاں اس دین پچھے نبی دی آل نے قربانیاں دتیاں نے اس دین پچھے صحابہ نے اپنے بچے قربان کیتے رہے ہن میں جملہ بولنے لگا جملہ سینے دے اندر ٹھنڈ پاوے تے ہاتھ چاہ کے سارے بولنا ہے اس دین پچھے صحابہ نے قربانیاں دتیاں نے سب کچھ قربان کر کے عرض کیتی مالکا مالکا ساڈا کچھ روے یا نہ روے قیامت تک نبی دے دین دا پرچم بلند رہنا چاہیے اس دین پچھے تیرا میرا کچھ بھی نہیں لگا آذرہ میں تینوں آج تو 1450 سال پہلے لے جاوا میرے آقا دیئے غلامہ نا حضرت بی بی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ ہن سنی اس دین پچھے کتنی قربانیاں لگیاں نے تینوں تے مینوں پلیٹ دے اندر دین مل گیا ہے تو میں دتا کچھ نہیں تو میں نخرے کر دیا او مسلمانہ بی بی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو کلمہ پڑھے آئے ابو جال نو پتہ چلیا کہ سمیہ نے محمد دا کلمہ پڑھ لیا ہے ابو جال کہندہ سمیہ سنیا محمد دا کلمہ پڑھ لیا ہے او بی بی کہتی ہے ابو جالا نکون علی کیڑی گل ہے میرا تن بھی آمنہ دلال دا غلام ہے میرا من بھی آمنہ دلال دا غلام ہے جڑے گلنا سن کے بھی ہستے پہنے ہونا دا اللہ ہی وارث ہے میرا تن بھی آمنہ دلال دا غلام ہے میرا من بھی آمنہ دلال دا غلام ہے وہ مٹھی اور توجہ کر دے جانا ابو جال کہندہ سمیہ میں تینوں مارا گا تکلیفہ دے مانگا بی بی کہندی ہے او ابو جالا میں محمد دا کلمہ پڑھے آئے تو میں نو مارا تو ڈران دا پہ آئے ابو جالا ایک گل کر کھول کے سن لے اے جان تے جا سکتی ہے لیکن محمد دا دتو ایمان نہیں جا سکتا کلم چکیا رومی کشمیر میں تے کمال کر چھڑے آئے بی بی کی کہندی ہے کچا رنگ للاری او چڑھدا لینا رہنا پر عشق تیرے دا اور رنگ محمد او جنو چڑھے بول نہیں لے مسلمان بھائیوں توجہ کر دے جانا ابو جال نے کیا سمیہ میں تینوں مارا گا بی بی کہندی یہ مار تو میں نہیں ڈر دے ابو جال نے بی بی دے منہ تے تماچا ماریا او بی بی مکے دے چوک دے اندر گریے او کلمہ پڑھنا لے حضور دے غلام بیٹھے ہو ذرا میں نو اتنا دے دسو اس دین پچھے تیرا میرا جناب اعلیٰ اتنا کچھ لگا تیریا میریا ماما بھیڑا نو تماچے تے نہیں مارے گئے اس دین پچھے ہونا دیا عزتانو پامال تے نہیں کیتا گیا او یا سکائی تو دین تو دور ہٹ گئے او ساڑیاں ماما بھیڑا کائی تو دین تو دور ہو گئی آلے میں آکھیا محفلہ کرانا بھی حضور دے نال پیارے لنگر کھانا بھی حضور دے نال پیارے تقریرہ سننا بھی حضور نال پیارے لیکن جدو گل آ جاوے حضور دی عزت دی جدو گل آ جاوے حضور دی ناموس دی پھر لنگر بھی کھانا چاہی جائے محفلہ بھی سجاڑیاں چاہی دیا رہے لیکن جدو گل حضور دی عزت دی آ جاوے پھر پچھے نہیں اٹھنا چاہی رہا پھر چکنا نہیں چاہی رہا بلکہ حج سینہ تان کے اکھنا چاہی رہا ہے میرا تن بھی نبی دی عزت تو قربان ہے میرا من بھی نبی دی عزت تو قربان مسلمان بھائیو توجہ کر دے جانا بی بی نو تماچا لگ گئے تے بی بی مکے دے چوک دے اندر گری ہے جدو بی بی نو ہوش آیا ہے مسلمان بھائیو ابو جال کہندہ سمیہ میں تیرے جسم دے دو ٹکڑے کر دے واگا اور توجہ میرے یار رکھنا میرے بندے اتھانو ویکنا مسلمانوں ابو جال کہندہ ہے سمیہ میں تیرے جسم دے دو ٹکڑے کر دے واگا بی بی کہندی ہے ابو جالا تو کیڑیاں گلنا پیا کر گئے تو
ٹکڑے کر کے تے ویکھی تو تے 2 ٹکڑیاں دی گل پیا کر دے میرے جسم دے 2 لاکھ ٹکڑے کر دے 2000 ٹکڑے کر دے ابو جہل کن نال لا کے تے ویکھی ہر ٹکڑے وچوں محمد دی عزت دا نعرہ وجے گا ہر ٹکڑے وچوں محمد دی عزت دا نعرہ وجے گا مسلمان بھائیو توجہ کر دے جانا ابو جہل نے کیا سمیہ میں نو لگتا پیا کہ تو جناب نے ہٹ دی پہ ابو جہل کہتا ہے سمیہ پھر نیڑے آ جا اور مسلمانوں میں بڑے درداں بھرے جملے دینا پیا اگر تسی سن دے پے ہو ابو جہل نے بی بی دی ایک لات دے نال ایک گٹ دا رسا بنیا ہے دوجی لات دے نال دوجی اٹھ دا رسا بنیا ہے اٹھاں نو مخالف سمت تے دڑایا مسلمانہ بی بی دے جسم دے 2 ٹکڑے ہو گئے نے جدو ابو جہل نے ٹکڑیاں نال کن لایا ہے تے ٹکڑیاں وچوں بھی آواز آ رہی ہے لا الہ اور کلمہ تے سارے انو ہوتا ہے تھوڑی جی وفا کرو نا مل کے بولو لا الہ الا اللہ اے کلمہ ساتھی قبراں دا توجہ میرے آوے ایک کلمہ ساتھی قبراں دا فرمان نبی دیا خبراں دا اگلا جملہ مزہ دیتے پھر بولنا ہے او نہیں فرق کوئی زیرہ صبراں دا پڑھو لا میرے مولا جڑا بولنا پہ ہو دے واسطے دعا ہے کہ جدو مران تے سوڑیاں آ جاوی او سونا مکڑا آپ بکھا جاوی سانو کلمہ آپ پڑھا جاوی پڑھو لا تسی اگڑا اور مولوی جی کلمہ دے پڑھ دے پیا کچھ ملے گا بھی میں کہا جی بالکل ملے گا مولانا کی ملے گا میں کیا بچ قبر دے دل گھبراوے گا جیڑا بندہ کچھ فکر آخرت ہے وہ اس شیر تے بولنے تے سنے اس شیر نو بچ قبر دے دل گھبراوے گا اتھے کوئی نہ آن بچاوے گا مولانا کلمہ پڑھیا کچھ دے کچھ ہوئے گا میں کہا جی بالکل اتھے کملی والا آوے گا پڑھو لا الہ ابو جہل نے بی بی دے جسم دے ٹکڑیاں نال کل لایا ہے تے ٹکڑیاں وچوں بھی کلمے دی آواز آندی پیاں نے بی بی تیرے میرے جے بزدلانو سبق دے گئی ہے او تیرے میرے جے سکے عاشقانو دس گئی ہے کہ نریاں محفلہ سجانا ہی نہیں حضور دے نال وفا ہوندی ہے بڑی گل ہے حضور دی محفل سجانا اے مقدراں دے بندے سجا سکدے نے لیکن بی بی پیغام دے گئی ہے جے کر یار دے نام دا او ملے دانا چولی بال یہ تھلے سٹیے نا جے کر یارے دے نام دی ملے سولیا ہو اور میں ایک جملہ چلے اٹھتی زمین تے جناب بیان کرنا ضروری سمجھنا ہوا اور مسلمانوں توجہ کر دے جانا اس دین پچھے تیرا میرا کچھ بھی نہیں نہ لگا جناب اعلیٰ اج تینو مینو اپنے سیاستداناں دے روڑ بڑے یاد نے سانو سولنگ تے نالیاں بڑیاں یاد نے او پیر بھائی سانو اے بھول گیا ہے کہ ساڑیاں شکلاں سلامت نے تے حضور دا صدقہ سانو اے بھول گیا ہے کہ ساڑیاں شکلاں سلامت نے حضور دا صدقہ میں توانو
جھنڈیاں بتیاں دی تقریر نہ سنان آیا کوئی تواڈے دلاں دے اندر گل پان آیا او مسلمانوں توجہ کرنا کدی یہ بھی یاد کیتا کرنا پہلی امتاں گناہ کرن انہاں دیاں شکلاں تبدیل ہو جاون او پہلی امتاں گناہ کرن اللہ کریم انہاں نو باندر بنا دے پہلی امتاں گناہ کرن پیشانیاں تے لکھے جاویں او پہلی امتاں گناہ کرن انہاں دیاں گھراں دیاں دروازیاں تے لکھے جاون قبلہ سیالوی سب کیڑا گناہ ہے جڑا اسی نہیں کردے او کیڑا گناہ ہے جڑا ساڈے معاشرے اندر نہیں پایا جاندا اے تے بھلا ہوے نیلی چھت والے دا جے صحابہ تے پردے پائے تاں تو سردار فیصل آبادی بولیا کہنا ہے کہ سلطانہ مہربانہ اتے زیشانہ وڈے کرم کمائے نے بھلا ہووے ککھاں وچ پئے رل دے سن بخت میرے ککھو لکھ بنائے نی بھلا ہوئے کلر شور زمین سے او دل ہے میرا بوٹے پیار دلائے بھلا ہوئے او پتہ سارا سردار نو کی دیا دا پردے اے بندے پائے نے بھلا اے میرے جملے دل دی تختی تے لکھو مسلمانوں اے جملے جناب اعلیٰ دل دی تختی تے لکھ کے گھر لے جاؤ اگر تو آٹے وچوں ایک بندے بھی عمل کر لے میری بخشش واسطے کافی ہے مسلمانہ اگر تو میرے گناہاں دا پتہ چل جاوے نا تسی گربان تو پکڑ کے ممبر تو تھلے اتارو اگر تو آٹے گناہاں دا مینوں پتہ چل جاوے میں تو آٹے نال سلام لینا بھی گوارا نہ کرا اگر ایک دوجے دے گناہاں دا پتہ چل جاوے نا اسی ایک دوجے دا نماز جنازہ پڑھنا چھڑ دے بھی ہے او شکر کیتا کائے او کیڑا گناہ ہے جڑا تو تے میں نہیں کر دے پھر بھی یہ بند پردے پہرے مسلمانہ شراب تے ساڑھے معاشرے اندر ہے زنا تے ساڑھے معاشرے اندر ہے سود تے ساڑھے معاشرے اندر ہے او بے نمازی تے ساڑھے معاشرے اندر او مسلمانوں شراب تے بل پاس کیتے تے پاکستان سے پارلیمنٹ میں کیتے او جنو رب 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 تے رب دے رسول نے حرام کیتا انہوں پارلیمنٹ آلیاں حلال کرن دی کوشش کیتی او جناب اعلیٰ میں آکھنا چاہنا کہ مسجدہ گران دا حکم دیتا تے پاکستان دیاں دالدہ نے دیتا اے جڑا اگلا جملہ چنے اوٹ والے ہمیں نہیں بولنا تے پتہ نہیں کننا بولنا ہے او میں اگر ختم نبوت تے ڈاکہ تے ملک پاکستان دیاں دالدہ اندر ماریا گیا میں انہاں قادیانیاں تے قادیانیاں نوازانوں اتنا پیغام دینا چاہنا او قاضی فائزی سا کسی گندی ماں دیا گندیا پترا او میں کہا تو حضور دی ختم نبوت تے ڈاکہ مار کے تو سمجھیا کہ میں بڑا کم کر لیا اور جملہ سننا ختم نبوت تے جتنا زور ہے اتنا زور لا کے بولنا او میں کہا فائزی سا تو بھی مٹ جائے گا تیریاں نسلہ بھی مٹ جان گیا حضور دی ختم نبوت دا پرچم تے آج بھی بولانے حضور دی ختم نبوت دا پرچم تے کل بھی بولانے اللہ نے یار دی ختم نبوت دا پرچم قیامت دی صبح تک بلند فرما چڑھیا اگلا میں جملہ اور بولنا چاہتا ہوں ایک پنجابی شاعر بولیا تے کمال کر چھڑیا ہے وہ کہتا ہے کہ رتبہ بشر دا دو چند کر دیتا ہے آپ توجہ میری طرف رکھیں کہ رتبہ بشر دا تو چند کر دیتا ہے بشر نور دے وچ پیوند کر دیتا ہے جس وقت میں ختم نبوت دا فکرہ بولنا تے ہاتھ جا کے بولنا ہے اور رتبہ بشر دا تو چند کر دیتا ہے بشر نور دے وچ پیوند کر دیتا ہے ختم نبوت دا جملہ میں پچھلی رات نو منڈی دی سرزمین سے پڑھیا انہاں لوگاں نے مینوں دل کھول کے داد دیتی ہے اگر ایتھے بھی نہیں ختم نبوت تے بولنا تے تسی کتے بولنا اور رتبہ بشر دا جو
چند کر دیتا ہے تسی کھڑیا نہیں ہونا ہاتھ چاہ کے بولنا ہے بشر نور دے وچ پیوند کر دیتا ہے ذکر تیرا اتنا بلند کر دیتا ہے ملائکہ نو پل پل پابند کر دیتا ہے تے سدرا نو زیر کمند کر دیتا ہے اس جملے تے نہیں بولو گے تو میں تقریر چھڑ دیا گا دکھ لگے گا پوا کے خدا تینو تاج نبوت دا دروازہ بند کر دیتا لبیک آؤ میں تو انہوں تھوڑا جی آگے لے جاما تے تقریر اختتام ملے لے آئیے مسلمان بھائیو توجہ کر دے جانا میں گزارش پیا کرتا کہ ختم نبوت تے ڈاکہ تے پاکستان دیا عدالت اندر مارے آگیا ہونا رس کر دیا میرے مالکہ پہلی امتہ گناہ کریں او ندیہ شکلہ چینج ہو جاویں میرے مولا کیڑا کوڑے جڑا سی نہیں کر دے میرے مولا کیڑا گناہ جڑا سی نہیں کر دے ہونے اس جملے تے چشتی دی راتا دی میرت لگی اگر قدر کرو تے آواز قدرت آن دیئے او میں تو انو کنے جناب اعلیٰ سزاوہ دیا او کنے شکلہ چینج کرا وَمَا قَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اب میں فکرہ بولنے لگاؤ ان فکرے دی قدر کرنا تے حد جا کے بولنا اللہ کریم فرماندہ گناہ تے تسی بھی ہو نہ جائی کر دے ہو لیکن تسی کلمام نہ دلال دا پڑے آئے اللہ کریم فرماندہ تھوڑے گناہ ملو ویکا کہ یار دیا دعا ملو ویکا تھوڑیا گناہ ملو ویکا کہ یار دیا دعا ملو ویکا اے شکلہ سلامت نہیں تے حضور دا صدقہ اے مسلمانا اے شکلہ سلامت نہیں تے حضور دی رحمت دا صدقہ او مسلمانوں توجہ کر دے جانا او یارا تو میں اپنے نبی نال کتنی ایک وفا کیتی ہے تو میں اپنے نبی نال کتنا ایک پیار کیتا ہے او تو تے میں 5 وقت دے نمازی بھی نہ بن سکے تو تے میں جناب اعلیٰ حضور دی ذات تے 100 واری دن دے اندر درود بھی نہ پڑھ سکے او مسلمانہ میں تینوں لے چلا او صدیق باپ دی صدیقہ بیٹی ہے او مسلمانہ ایتے کسی عورت تے گناہ دلا تو مت لگے جناب اعلیٰ گواہی میں دے چھڑنا تسی اکھنا پاک عورت ہے گواہی کوئی محلے دا معتبر بندہ دے تسی اکھنا پاک عورت ہے عائشہ میں تیری پاکی تو صدقے جاواں جدو عائشہ تے تو مت لگی ہے گواہی کسی دنیا دار نے نہیں دیتی بلکہ خود پروردگار نے دیتی گواہی خود پروردگار نے دیتی ہے بی بی عائشہ پاک فرمانیاں نے کہ میرا حجرہ تے آقا تشریف فرمانے آقا کدی اٹھ دینے تے کدی بیٹھ دینے کدی اٹھ دینے تے کدی بیٹھ دینے میں عرض کیتی آقا جی ادھی رات ہو گئی ہے آقا جی تو انو نیند نہیں آندی میرے آقا نے فرمایا عائشہ نیند تے میں نو بھی آندی ہے لیکن عائشہ جدو بستر تے جانا مت گنہگار امتی یاد آ جاندے رہے عائشہ میرے کولو بستر تے بان نہیں ہوندا میں عرض کردہ مالکہ جدو میرے امتی گناہاں دیا پڑھنا چاہ کے تیری بارگاہ دے اندر آوڑ میرے مولا انہاں دیا گناہاں نو نوے کی یار دیا اتھروہاں دا صدقہ معاف فرما دے پھر سانو بھی آکڑا چاہی دائنا ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسے ہو اور ایک منٹ واسطے اپنے ہتھاں نو بلند کرو او قیامت دا دن ہوئے گا زبان تے تالا لگ جائے گا اے ہاتھ بول کے گواہی دین گے میرے مولا چنیوڑ دی سرزمین اتے تیرے پاک نبی دا ذکر ہویا تے انہاں نے سانو بلند کر کے پڑھیا اور سٹیج تو لے کے آخری بندے تک کسے دا بھی ہاتھ تھلے نہ ہوئے بلند کر کے پڑھو ہمیں اپنا جنہ دے نہیں چیوے لالا کوئی مدد کر دے وے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسے ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو وہاں مجرم کو ملتی ہے دعائیں بھی
عطائیں بھی وہاں مجرم کو ملتی ہیں دعائیں بھی عطائیں بھی مدینے میں جو لگتی ہے عدالت ہو تو ایسے ہو اور وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسے ہو مسلمان بھائیو توجہ کر دے جانا میں اپنے موضوع دی آخری گل کرن لگا تو آڈے نال تو تے میں آقا نال کیڑا پیار کیتا او میں کیا آقا نال تے غیر مسلم بھی پیار کرے آقا او دے پیار دا مول پاندے نے اے جڑی میں گل تواڈے نال کرن لگا نا کہ گل تو صحیح دل دے کنے نال سنی انشاءاللہ حضور دی شک دی لذت رہے گی سینے اندر ملا معین وائز الکاشفی نے نا مارج النبوت دی جلد سالس دے اندر حضور دے ایک دیوانے دا تذکرہ نقل کیتا ہے یہودی دا پتر او دا نا باپ عالم دین ہے دین یہود دا بہت بڑا عالم ہے اللہ کریم نے نا انہوں ایک کی پتر دیتا ہے چڑھتی جوانی ہے پتر دی 14 تو 15 سال عمر ہے چنگے کپڑے چنگی جتی یعنی جڑی چیز آنی پتر نو لے کے دینی ایک دن نہ پتر ابے دے کتاباں لے کمرے دے اندر گیا ہون بھائی توجہ رکھنا کتاباں پڑھدا ایک شیشی ملی ہے اتے نہ غلاف چڑھیا ہے ریشم دا مشک دی مور لگی ہوئی ہے اٹھائی تے ابے دی بارگاہ ابا جی آج تک سونا سی تسی میں نو دسیا چاندی سی تسی میں نو دسی ہیرے سن تسی میں نو دسیا اس شیشی اندر کی جڑا تسی میں نو نہیں دسیا ابے نے جڑا جملہ بولیا سننا تے پھر بولنا باپ نے کہا پترا اے دے اندر سونا چاندی کوئی نہیں اے دے اندر ایک عربی نبی دا تعارف ہے گل بھائی ان دل دیا کرنا نہ سننا اگے پتر نے پوچھنا مناسب نہ سمجھا باپ نے دسنا مناسب نہ سمجھا شیشی اٹھائی کمرے اندر رکھ دیتی ان چنے اوٹا لے ہو تسی یہ تے جان دے ہو کہ جس کم والو بندے نو ہوڑیا جاوے نا تے بندے دا ذہن کھٹکدا رہندا یار ایک کم کی یہ کہیں دوڑیا گیا ہے دے چاہے کی ایک دن نہ سارے ستے پہنے انہ خرام قدمہ دے نالنا باری کل گیا ہے شیشی اٹھائیے اتو ریشم دا غلاف لایا ہے مشک دی مور پٹی ہے وچوں نے ایک نورانی ورقہ نکلیا ہے سارے ہاں تتری لین تے لکھے ہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ تھلے نا میرے آقا دا تعارف لکھیا ہے تھلے لکھیا ہے کہ آسمانہ تے نام محمد ہوئے گا زمینہ تے نام احمد ہوئے گا آسمانہ تے نام احمد ہوئے گا زمینہ تے نام محمد ہوئے گا تھلے لکھیا ہے کہ رحم دل اتنا ہوئے گا نا اگر جان دا دشمن بھی آوے گا تے اکھ جھپکن تو پہلے معاف فرما دے وے گا تھلے لکھیا ہے کہ اتنی شانہ ہون گیا 1,24,000 انبیاء دی امامت کرواوے گا ان جنہ تھلے جملہ لکھے ہے بولو تے جملہ تامی بڑھا ہے جنہ بولو تے جملہ تامی بڑھا ہے تھلے لکھے ہے کہ سونا ایڈا ہوئے گا کہ یوسف ورگے ہو دے پچھے نمازہ پڑھن گئے اس یہودی دے پتر نے میرے آقا دا تعارف جدوں پڑھے آئے ایدی زبان تے ایک جملہ جاری ہو گیا ہے جدوں میرے آقا دا تعارف پڑھیا کہتا یا محمد آگو یا محمد آگو محمد کدی تیرے تعارف نہ لے بھی لکھیا ہونا تو میں نو کتھے ملنا ہے تو میں نو جنگلان دے اندر ملنا ہے یا شہر دے اندر ملنا ہے محمد کاش کے بھی لکھیا ہونا اے محمد دیا صداوہ دیندہ یہودی دا پتر بے ہوش ہو گیا ہے ماں دوڑتی آئیے ماں نے کی ویکھیا کہ پتر بے ہوش ہویا پہ آئے ماں نے دے باپ نو بلایا ہے باپ آیا تے باپ نے ایک حکیم نو بلایا ہے حکیم آ کے نبض دے ہاتھ رکھے ہے تے بیماری سمجھ کوئی نہیں آندی پہ حکیم نے ایک پوڑی کھولی ہے تے پلان لگا ہے تے آج بچے نے ہاتھ پکڑ کے پچھے کیتا ہے اگر میں چشتی ذوق دے اندر ترجمہ کرا تے بچہ کی پیا کہندا ہے بچہ کہندا ہے اوے حکیمہ اوے طبیبہ ایک راکہ پڑیاں میں تے آقا دا بیمارا او ٹونے تے دوائیاں میرے یار رہن دے
आका दे बीमारां नूं बीमार रहण दे ओ टूणे ते दवाइयां मेरे यार रहण दे आका दे बीमारां नूं लाहौर दियां वड्डियां वड्डियां डॉक्टरां ने मेरे बाबा जी नूं आख्या अमीरुल मुजाहिदीन 6 महीने दा टाइम दे दिओ ना तुसी असीं तुहानूं चलण फिरन दे काबिल कर देंगे। बाबा जी ने जेड़ा जवाब दिता ओ बाबा जी ने आख्या ओ छलिओ लोगो तुहानूं की पता होवे जिन्ना मालकां दी गल करदा वा मालक मैनूं टुरांदे वी ने ते मालक मैनूं फिरांदे वी ने। बाबा जी ने भी आख्या कि आका दे बीमारां नूं बीमार रहण दे और सोनिया मैं मकदा नहीं ताजदा रिया बस अपने बूहे दा चौकीदार रहण दे आका दे बीमारां इस बच्चे दी ज़बान से जारी हो गया या मुहम्मद आओ या मुहम्मद आओ। मुसलमान बाप ने जदों मुहम्मद दनाए दी ज़बान से सुनिया है बाप कहता टुक्कर मेरा खाना रोटी मेरी खाना कपड़े मेरे पाउंदा ते ना मेरे दुश्मन दे लैंदा है। हुण जेड़ा बच्चे ने जवाब दिता बच्चा कहता है पापा बाबा जी तुहानू अपने माल ते माणे मैनू आमना ते लाल ते माणे बाबा तेनू माल ते माणे मैनू आमना ते लाल ते माणे। बाप कहंदा छड़ दे पुत्रा मुहम्मद दा नाम लेना नहीं ते मैं बड़ा तेनू जलील करांगा। कहंदा अब्बा मुहम्मद दी मोहब्बत किसी दुनियादार दा प्यार नहीं। बाप ने मारना शुरू कर दिता जवान पुत्र नो। हुण जुमले सीने दी तख्ती ते लिखना बाप तमाचा मारदा है पुत्र कहंदा या मुहम्मद आओ। बाप ठुड्डा मारदा है पुत्र कहंदा या मुहम्मद आओ। ओ बाप तकलीफा देता है पुत्र कहता या मुहम्मद आओ। मुहम्मद मुहम्मद दियां सदावां देंदा देंदा जनाबे आला यहूदी दा पुत्र रोंदा पिया नारे कुरलांदा पिया है। मुसलमानों की होया हुण अगली गल बड़ी तवज्जो तलब है। ओ जनाबे आला यहूदी ने आख्या कि तू मुहम्मद दा नाम लेना नहीं पिया छड़दा। यहूदी ने इनू उठाया ते कमरे अंदर बंद कर दिता है सामने सुकियां रोटियां दा ढेर ला दिता है। मेरी 5 तो 7 मिनट की तकरीर बाकी है अगर जनाब समाप्त करो तो मुसलमानों तवज्जो करते जाना। रात पौंदी है ते रोंदा है दिन चढ़ता है ते रोंदा है। रूमीए कश्मीर ने कलम उठाया है रूमीए कश्मीर कहते ने कि रात पवे जे बेदर्दा हुजूर दे इश्क दी गल्लां हैं मेरे कोल किसे ते कोई इतराज नहीं मेरे कोल। मैं खतीब नहीं कि जेड़ा मैं फलाना भी हां जे डिमकाना भी हां जे ओ भी हां जे नहीं भाई जी नहीं। मैं जिन्ना उस्तादां कोलों हदीस शरीफ दा सबक पढ़िया है ना मेरे उस्ताद फरमांदे रहे कि असी किसी होर दियां गल्लां ते तां करिए जे साडे नबी दियां गल्लां थोड़ियां होण दे। साडे नबी दियां गल्लां ही नहीं मुकदियां। मियां साहब ने फरमाया ओ रात पवे जे बेदर्दान ओ नींद प्यारी आवे ओ दर्द मदानो याद सजने दी ओ सुतिया आन जगावे। जेड़ो चंद बंदे विचों सुनदे पयो मैनू बड़े सोहणे पे लगदे हो। ओ हिजर ते राज पानी मंगे मैं खून ना दे गेड़ा ओ जी करदा तेनू सामने बिठा के ओ मैं दर्द पुराने छेड़ा। मेरे आका दा गुलाम अजे कलमा भी नहीं पढ़िया हंज रोंदा पिया ते कुरलांदा पिया। हुण अगला जुमला सुनना 7 दिन ते 7 रातां गुजरियां बाप ने कमरे दा दरवाजा खोलिया वेख्या पुत्र ने रो रो के अपनी अखां भी सुझा लियां। बाप कहंदा तैनू आख्या सी ना मुहम्मद नू छड़ दे अज भी चंगे कपड़े तेरा इंतजार पे कर दे अज भी चंगी जुत्ती तेरा इंतजार पे कर दे। अर्ज करदा है बाबा
بابا جی تانوں کہیں دسیا میں تہاڈی روٹی دی وجہ تو روندا پیا وا بابا تینوں کہیں دسیا میں تیرے کپڑیاں دی وجہ تو روندا پیا وا بابا اے آنسو تے مدینے دے تاجدار دی محبت دے آنسو نے بابا اے ہجر دے آنسو نے تاں کہ جناب اعلی بوٹا گجراتی بولیا کہندا کہ این عشق جنانو جتنی سبحان اللہ تے میں سر تو بغیر پڑھ دینا این عشق جنانو لگ ہے جانا سک جاندے نے وانگ او کانیاں دے کچھ سک جاندے کچھ مک جاندے لوکی مار دندے نالے تانیاں دے او جتھو ہجر فراق نے پایا پھیرا اجڑ جاندے خاندانیاں دے بوٹیا عشق دے بچے کدی نہیں چھٹ دے کہتی چھٹ جاندے نے جیل خانیاں دے گل نو ختم کریے باپ نے کہا چھڑ کے محمد نے ہوتا کیا بابا چھڑن واسطے تے نہ یاری لائی اتنی گل کیتی نا باپ نے نہ انہوں نکالیا اینج گلوین وچوں باپ نے نپیا پتر نو تصور تے کر پتر کنوں نہیں پیارا ہوندا مڑ ایک پتر ہوئے باپ نے نہ انہوں اٹھایا باپ نے نہ اپنے قریب پہ بلا اونا کیا انہوں نے شہر دی بڑی جیل چوں بند کر دیو جتنے تک محمد دا ذکر نہ چھڑے انہوں نہیں چھڑنا توجہ بھائی بڑی جیل چوں منتقل ہویا میں شارٹ کٹ کرا گل مختصر میں کرا اختصار نہ لرز کرا کچھ دن لگے نا ایک رات نو نہ بیٹھا ہے کہندہ ہے مالکہ تین پتہ ہے نا میں تیرے محبوب نال سچا پیار کرتا مالکہ اتنا دے پتہ لگ جاوے نا کہ محمد راندہ کتے اتنی گل کیتی دے بیٹھا ہے ملا معین وائد الکاشفی مارج النبوت دی جلد سالہ سندر لکھ دینے آپ فرمان دینے کہ تھوڑی دیر لگی ہے ایک اعلان کرنا اللہ اعلان کردہ ہے ہون جملہ مزہ دے تے ہاتھ چاہ کے استقبال کرنا ہے اعلان کرنا اللہ اعلان کردہ ہے اوے لوگو کان کھول کے سن لے ہو آج محمد مکہ تو مدینے آ رہا ہے پھر عاشقہ میں تے نام ہی کافی ہوندہ ہے او حیدر شاہ نے کہا سی نا عشق لگا سی کھیڑاں کھیڑ دینو کھیڑاں بھول گئیاں کجل پایا سی یار نو ویکھن لئیو دی یاد چروندیاں ڈول گئیاں حیدر شاہ اس گلی کدے بھی نہ رلدی ہوڑتے رلدی ایسا سنیا نا کہ مدینے حضور رہنے انہوں کو نہیں پتا مدینہ کے دے لیکن نا ہجر اندر مزید اضافہ ہوگا تڑپ دائے دل راتی قرلان دائے تے صداوہ بلند کردہ یا محمد آہو یا محمد آہو دن ہفتے اندر ہفتے مہینے سالہ اندر گزر دے گئے ایک دیاڑے نا بالکل اندروں ادا سے بیٹھا ہے آسمان والوے کے کہندہ ہے مالکہ تینوں پتہ نا تیرے یار نال سچا پیار کردہ مالکہ پھر تیری بارگاہ دے اندر تے ہاتھ کڑیاں یا جیلاں کوئی معنی نہیں رکھ دیا ملا معین کے اندر اتنی گل اس کیتی ہے تے بطل چھا گیا رات نو آندھی کھلی ہے ٹھڈا موسم بڑھیا جیل والے سارے سہ جانے حضور دے غلام نے نا ہاتھ کڑیاں لو ویکھیا تے ہاتھ کڑیاں بھی کھل گئیاں نے پیراں لو ویکھیا تے بیڑیاں بھی کھل گئیاں نے میں کہا سچا عشق ہوئے او میں کہا مالک کام نہ لین تے ساڈے جے ہٹیاں کٹیاں مولویاں کولوں نہ لین کہ مالک کام لین تے آ جان تے در کھانا دے منڈے علم دین کو لو بھی کام لین لین اینا ان جیل میں دروازہ کھلیا ان سیالوی صاحب جملے بڑے توجہ طلب نے میں بالکل سادے انداز دے اندر بھائی جی کس وقت نکلیا نہ بارے نور کوئی نہیں پتا مدینے نور رات کیڑا جاندہ ہے
اینو کوئی نہیں پتہ پہ مدینہ ہے کدے. وہ ایک شاعر آکھیا سی نا کہ اتھے پیسیاں دے سودے نہیں، اتھے تے محبت دے سودے. جے مقدران چ پھیر کوئی نہیں، پد مدینے دا ڈھیر کوئی نہیں. جے آپ ونجا تے ونج نہیں سکدا، جے مدنی سدے تا دیر کوئی نہیں. باہر نکلیا اینو کوئی نہیں پتہ. جس راستے تے قدم آئے نا اس چلنا شروع کر دیتا. ہن جیڑا میرا جملہ ہے، میری تقریر دا مول جملہ ہے جیڑا میں تانوں جملہ دینا ہے. مسلمان بھائی، اللہ نے فرمایا جبریل راستے نو سکیڑ دے، میرے یار دا غلام پہ جاندا ہے. پوری رات چلدا رہیا بھائی سجاد، پوری رات چلدا رہیا. ہن تہاڈا ذوق اس جملے تے میں چیک کرنا ہے. بندے نو پھر بھی کم پہ جاندا ہے. پوری رات چلدا رہیا. ساڈے جی تے آدے نے جس وقت ویلا ہویا دھمی نور پیر دا، صبح دی پاؤ پھٹی نہ سورج دی اک باہر آئیے. ایک کی ویدہ ہے کہ چلدا پیر اندر جتی بھی کوئی نہیں، پاٹیاں لیراں پائیاں نے. جس وقت صبح دی پاؤ پھٹی ہے نا، اس نے اک کھولی ہے. کی ویدہ ہے سامنے سونے دا مدینہ آ گیا. حضور دا مدینہ. اور مزے والی بات ہے، مدینے اندر بھی کوئی نہیں پتا کہ حضور کتھے راندے. کدی ایس گلی دیوانہ قیداں برداشت کر کے توجہ کرنا. حضور دے غلام نے جنہ دا نام حضرت عمار بن واصلہ انصاری، انہاں دے نال نہ دی ملاقات ہوئی. انہوں کہندا یار تو جڑے اللہ دے نبی محمد ہیں انہاں نو جاندا ہے؟ ان جڑا دیوانے نے جملہ بولیا نا، ترجمہ میں اپنے ذوق چو کرنا ہے. حضرت عمار نے کہا کہ تو جاندیاں گلاں کردا ہے، میں تے انہاں دے چہرے دی زیارت بھی ہر ٹائم کردا، انہاں پیچھے نمازاں بھی پڑھدا. جس وقت اس اتنی گل سنی نا کہ حضور نو ویدتا ہے. ملا معین لکھدے نے کدی حضرت عمار دی سجی اکھ نو چمے، کدی کھبی اکھ نو چمے، کدی ہتھاں نو چمے تے کدی پیراں نو چمے. میرے کول تے لفظ ہی مک گیا، میں قدم چمے کھڑی دے تاجدار دے. میں کہا حضور مینوں تے سمجھ ہی کوئی نہیں پیاندی میں تے کی لفظ بولا. تے میاں صاحب نے فرمایا آکھ دینا دیوانہ کہندا ہے کہ جنہ اکھیاں میرا دل پر تکے. میں پھر جملہ بولنا، او جنہ اکھیاں میرا دل پر تکے، اساں او اکھیاں تک لئیا. او تو ملیو تے ساجن ملیا، ہن آساں ود گئیاں. حضرت عمار نے نال لے آئے، ادو لے کے ٹرے نے. ادو حضرت جبریل امین آ گئے نے. عرض کردے نے مدینے دیا تاجدارا، ایک دیوانہ تھوڑی بارگاہ دے اندر آندا پیا ہے. اور ایک منٹ دے اندر آخری جملہ بولنا چاہتا ہوں. ایک دیوانہ تھوڑی بارگاہ دے اندر آندا پیا ہے، تھوڑے پیچھے بڑیاں ماراں کھادیاں نے اور روندیاں اکھیاں نو میرا سلام ہے. تھوڑے پیچھے بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے. سونے اللہ پیا کہندا کہ اللہ تہاڈی وجہ تو دے نال پیار کردا ہے، تسی اللہ دی وجہ تو دے نال پیار کرو. مسلماناں اے دیوانہ بڑھیا ہے. جس وقت مسجد نبوی اندر گیا ہے، اج کسے دا پیر کھلو کے میرے چھٹے نہ پیر زمین تے نہیں لگدے. اج کسے دا استاد سینے نہ لا لوے نہ پیر زمین تے نہیں لگدے. لیکن میں صدقے جاواں اودو یہودی دا پتر داخل ہویا ہے. دعا بنا دے لال نے اپنا ممبر چھڑ دیتا ہے، حضور نے اپنا ممبر چھڑ دیتا ہے. حضور نے یہودی دے پتر نو سینے نال لا لیا ہے. میرے آقا نے فرمایا مینوں پتہ تینوں بڑیاں تکلیفاں دتیاں گیا، مینوں پتہ تینوں بڑا پریشان کیتا گیا. یا رسول اللہ بڑیاں تکلیفاں دتیاں گیا، باپ نے بڑا ماریا. حضور نے فرمایا ہن تیرا کی خیال ہے؟ ہن اگر میری ترجمہ کرن دا مزہ ہے تے پھر تسی بولنا نہیں تے نہیں بولنا. کہندا سونیا تکلیفاں تے بڑیاں آئیاں نے. حضور نے فرمایا ہن سینے نال سینہ لگ گیا، ہن تیرا کی خیال ہے؟ ہاں حضور دے چہرے ول ویکھ کے کہندا سونیا دکھ درد کے ماروں کو اگر
قدر ہو پوندی ہے تے آخری جملے دی قدر کر لیو ہے جو حضور دے چہرے ول ویکھدا ذرا تصور کرنا تو ساری گلاں چھڈ حشر دا جہان ہوئے نفس نفسی دا عالم ہوئے حضور بلا لے حضور نے او میرے غلام ادھر آ جا محمد دے سینے نال لگ جا کیسا منظر ہوئے گا جس بندے 10-12 سال حضور پچھے قید کٹی ہوئی پھر حضور نے سینے نہ لایا حضور نے فرمایا ہن تیرا کی خیال ہے ہاں چہرے والے ویکھ کے کہندے نا سونیا دکھ درد کے ماروں کو غم یاد نہیں رہتے کیوں نہیں رہتے او دکھ درد کے ماروں کو غم یاد نہیں رہتے جب سامنے آنکھوں کے دلدار نظر آئے اگر میں ترجمہ کرا دیں کہنا ہوئے گا دل میں نبی کی یاد نے ڈیرا لگا لیا سارے غموں سے آپ کے غم نے بچا لیا اور قربان جاؤں یا نبی تیرے مقام پہ تو نے تو پتھروں کو بھی کلمہ پڑھا دیا ان ساؤنڈ والا بھائی اپنے ہوتے فٹ کرے علماء اپنے ہوتے تھے تسی اپنے ہوتے او قربان جاؤ یا نبی تیری عطاؤں پہ خیرات لینے آئے تھے سلطان بنا دیا خیرات لینے آئے تھے سلطان بنا دیا دل میں نبی کی یاد نے ڈیرا لگا لیا حضور دے نال محبت کیتی ہے یہودی دا پتر لیکن حضور نے سینے نہ لایا سینے لا کے حضور نے دسیا ہے بکو سچی محبت کر کے دیکھے اینو نا راستے اندر کسی بندے آکھیا تو تو جھنڈے لگا ویندا نہ تیرا کوئی کپڑا ہے نہ کوئی تیری جُتی ہے تے تینوں پتہ نہیں کسی بلانا بھی ہے کہ نہیں ایسا کہ میں تے سنیا ایں اوتے ایسا جُتیاں کپڑیاں دے سوندے نہیں اوتھے بلال بھی آوے تو مقام لبدا ہے جے فاروق آوے تے وہی مقام لبدا ہے بارگاہ اللہ جپالاں دی بھائی جی اوتھے کوئی کسی اور چیز دا سودا نہیں اوتھے محبت دا سودا ہے جتنی محبت لے کے میں تو انہوں کہنا میں مدینے پاک جان دی طلب ہے نا حضور نو دلوں پکاریا کرو تہجد دا ویلا ہوئے نا تہجد دے نفل پڑھ کے منہ قبلے حال کر کے تو حضور دی بارگاہ چرز کیتی کرو یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمہ کالنا بھائی جی توجہ کرنا اگر تساں تے میں صدا دینے ہاں تو آڈی میری صدا دینے اندر کمی ہو سکتی ہے آمنہ دلال دی آتاواں اندر کوئی کمی نہیں آمنہ دلال دی رحمت دا سمندر آج بھی ٹھاٹا پہ مار دے میرے بھائیوں تے میرے دوستو آج آجاؤ حضور نال پیار کرو دین نال پیار کرو حضور دیاں سنتا نال پیار کرو اللہ کریم عمل کرنے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اقبال بولیا کہنا ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے او کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ارے یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے اللہ کریم حضور نال وفا کرن دی توفیق عطا فرمائے تسی بڑا سونا سنے ہیں اللہ کریم تانوں کسی کمینے دا محتاج نہ کرے مالک اس پاک پروگرام دی برکتاں ساڈے گھراں دے اندر جان تو پہلے داخل فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین